اللہ تیرا شکر ہے اے او دند جی اٹھ کے گئی ہے جس اپنے باپ کو بھی بیمار نہیں ہون دیتا تے اپنے بھائی دا سر بھی بیمار نہیں ہون دیتا بلکہ اپنے باپ اپنے قبیلے اپنے گھرانے دی عزت تے پہرا دے کے گئی ہے اور یار یاد رکھ تیری 20 سال تیری عزت تے پہرا دے کے جاوے او تیرے کندیاں واسطے بوجھ نہیں او معاشرے اندر تیری نیک شہرت دا ذریعہ بن گیا اس واسطے کہ میرے نبی پاک کی ساری زندگی دا سب تو عظیم سفر سفر معراج ہے جڑا حضور نے شروع بھی اپنی بہن دے گھروں کیتا ہے تے او سفر ختم بھی اپنی بہن دے گھر کیتا ہے سرکار دی سکی بہن کوئی نہیں میں کہتا ہوں علی مرتضیٰ دی سکی بہن سیدہ ام ہانی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بہن آ گیا تے سر کے ہاتھ دتا تے حضور نے سفر معراج شروع بھی بہن دے گھر کیتا تے ختم بھی بہن دے گھر کیتا تے زمانے نے دسیا زمانے والے ماں تو بعد اگر مخلص ہو کے بھائی واسطے ہاتھ چک کے تے فرمایا او معاشرے اندر تہاڈی بہن ہوتی ہے پھر دیکھو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے در دور تے سرکار علیہ الصلوۃ والسلام دی رضائی چاہیے اے بہت شریف ہے رضائی ماں دی بیٹی سی کہ حلیفہ پاک دی بیٹی سیدہ شیما رضی اللہ تعالی عنہ حضور پاک دے ہوئے جائے ضرورت ہے کہ سائی بھی سرکار پاک دی جنگ ہوئی سیدہ شیما دے قبیلے دے لوگاں نال تو قبیلے دے لوگ کچھ قید ہو گئے نبی پاک دی بارگاہ وچ معاہدہ نہیں ہویا اے لوگ فدیہ دے بن پیسے دے بن آزادی لے لیں تو قبیلے دے لوگاں نے جا کے اپنے قبیلے دے اندر پیسے اکٹھے کرنے شروع کیتے حال اچھا اکٹھا کرنا شروع کیتا بھی اسا اپنے قیدی چھڑا دیے تے پیسے اکٹھے کر دے جدوں سیدہ شیما دے کوئی تے کہنا تے شیما پاک نے سوال کیتا اے پیسے کی کر انہاں آکھیا اے پیسے اسا اپنی جڑے رج قبیلے دے کچھ لوگ قید ہو گئے محمد مصطفیٰ کو اسا اس رام نے پیسے کس واسطے چاہیے تو سیدہ شیما فرمایا قیدی کدے کولے انہاں آکھیا محمد بن عبداللہ کولے فرمایا جے قیدی محمد بن عبداللہ کولے تے پھر پیسے لے جاون دی حاجت نہیں مینوں لے جا مینوں لے جا مسئلہ لے جاوے انہاں آکھیا اسا قبیلے دے سردار گئے سی ساڈی گل نہیں بڑی تے تیری گل کیویں بڑے سیدہ شیما آکھیا تانوں پتہ ہی نہیں کہ محمد مصطفیٰ دی نظر وچ بہن دی قدر کیڑی تے سیدہ شیما لوگ قبیلے والے لوگ آزمان واسطے لے کے آ گئے نبی پاک دا خیمہ لگیا سی تے شیما پاک جدوں آئیاں نا تے اے جڑے سرکار دی بارگاہ وچ حارس کھڑے چوکیدار کھڑے کو نہ روکیا تے سیدہ شیما پاک فرمایا کہ میں نو روکو نا میں کسے غیر دے بوئے تے نہیں اپنے بھائی محمد مصطفیٰ دے بوئے تے حضور پچھلے دروازے جو باہر نہیں نکل گئے بلکہ حضور پردہ اٹھایا باہر آ گئے آپ نے آگے بڑھ کے استقبال کیتا اور پوچھا شیما خیر کیا ہے خیر کیا ہے آقا کم آئی ہیں اور میں کی کم بھیڑ بول کیا اے میرے قبیلے دے لوگ کہہ دو کیا کہ دوڑے کولے آزادی لیول آئی ہیں تے مدینے والے مصطفیٰ فرمایا اے چھوٹے دے کام لئی ایڈا وڈا سفر کیتا ہے اے چھوٹے دے کام لئی ایڈا وڈا سفر